بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت دا یہ بہت ہی بڑا انعام ہے، او دا فضل ہے، او دی رحمت ہے کہ جس مالک نے سانو سارے جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے، اور اللہ رب العزت دا یہ بھی بہت بڑا انعام ہے جس مالک نے سانو سارے آخری پیغمبر دے امتی ہون دا شرف عطا فرمایا۔ سورہ آل عمران دیاں 2 آیات میں تلاوت کیتیاں۔ اللہ تعالی نے ان آیات کے اندر حضرت زکریا علیہ السلام کا تذکرہ فرمایا ہے، اور حضرت سیدنا مریم علیہ السلام انہاں دے والد محترم جناب عمران رحمت اللہ علیہ انہاں دا ذکر فرمایا ہے۔ اور اللہ تعالی نے حضرت مریم علیہ السلام دی نام پہ بھی سورت نازل کیتی، اور عمران دے نام پہ آل عمران یہ بھی سورت نازل فرمائی ہے۔ اور اللہ دے پیارے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تاجدار مدینہ نے اعلان فرمایا ہے کہ کائنات کے اندر جتنیاں بھی عورتاں ماں دی حوا دیاں بیٹیاں انہاں دے اندروں 4 عورتاں ایسیاں نے کہ جنہاں نو اللہ نے جنتی عورتاں دا سردار بنایا۔ سب تو پہلے حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا
فرعون دی گھر والی یہ بھی جنتی عورتوں دی سردار ہے. دوسرے نمبر پہ سیدہ مریم علیہ السلام یہ بھی جنتی عورتوں دی سردار ہے. تیسرے نمبر پہ آپ فرماتے ہیں سیدہ خدیجہ بنت خویلد رضی اللہ تعالی عنہا یہ بھی جنتی عورتوں دی سردار ہے. چوتھے نمبر پہ فرمایا میری بیٹی سیدہ فاطمہ اللہ نے انہوں بھی جنتی عورتوں دا سردار بنا چھڈیا ہے. یہ چار عورتاں کہ جنہوں اللہ نے جنتی عورتوں دا سردار بنایا. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے انہاں دے متعلق فرمایا ہے اور انہاں چواں دے وچوں اج میں سیدہ مریم علیہ السلام دا تذکرہ کراں گا. اللہ سانو سارے نو قرآن تے عمل کرن دی توفیق عطا فرمائے. ایسے ہی قرآن دی وجہ تو اللہ میرے اور تواڈے واسطے بھی نجات دا ذریعہ بنائے. جنہ قرآن دی گستاخی کیتی ہے اللہ انہاں نو نیست و نابود فرمائے. ساڈے کول اس تو علاوہ اور کوئی کتاب نہیں کہ جڑی قرآن تو افضل اور اعلیٰ ہوئے. سانو کتاب صرف ایکو ہی جنت دے اندر لے کے جائے گی وہ ہے قرآن مجید کہ جن نے سانو دنیا چ بھی فائدہ دینا ہے قبر دے اندر بھی فائدہ دینا ہے اور معاشر دے میدان اندر بھی فائدہ دینا ہے. وہ ساری کتاب قرآن مجید ہے اور اس سے ہی قرآن مجید دیا آیات انشاءاللہ میں تلاوت کراں گا. اللہ سانو سارے نو قیامت دے دن قرآن دی بدولت اللہ سانو سارے نو جنت عطا فرما دے. آؤ اللہ دا قرآن اعلان کردا جے. اللہ فرماندے نے کہ میں حضرت آدم علیہ السلام دی آل دے وچوں اپنی مرضی نال کچھ ایسے بندے نے جنہاں نو چن لینا کسے نو ولی بنا دینا کسے نو نبی بنا دینا کوئی شہید ہوندا کوئی صدیق ہوندا میں اپنی مرضی نال ہی انہاں دا انتخاب کر لینا. اللہ اپنے قرآن دے اندر بیان کردے نے. تیسرا سپارہ ہے سورہ آل عمران ہے. اللہ فرماندے نے ان اللہ اصطفى آدم ونوح وآل ابراہیم وآل عمران علی العالمین. اللہ میرے تواڈے سینے نو قرآن دے نور نال منور فرمائے. اللہ فرماندے نے ان اللہ اصطفى آدم ونوح وآل ابراہیم وآل عمران علی العالمین. اللہ فرماندے نے میں آدم دی اولاد دی اندروں حضرت نوح نبی دی آل نو میں چنیا حضرت ابراہیم دی آل نو چنیا اور آل عمران دے خاندان نو میں چن لیا. میں خاص الخاص کر دیتا ہے حضرت آل عمران رحمت اللہ علیہ. عمران کون سن؟ تفسیر ابن کثیر دے اندر موجود ہے. عمران اللہ دے نیک بندے سن بڑی اللہ دی عبادت کرنے والے اللہ اللہ کر دے سن اور فلسطین دے علاقے دے اندر آل عمران دا خاندان رہندا ہے اور عمران جیڑا ہے اللہ دا نیک ولی ہے اللہ دا نیک برگزیدہ جناب نیک اللہ والا بندہ ہے. لوگ بڑی عزت کردے ہیں مسجد دا بھی بڑا خیال کردا ہے بیت المقدس دے اندر نمازاں پڑھن والا اللہ دی عبادت کرنے والا تے لوگ بڑی حیا کردے ہیں لوگ بڑا احترام کردے ہیں. عمران دی بیوی ہے ایک دن اپنے گھر دے چرستے دے اندر اپنے گھر دے سین دے اندر بیٹھی ہے تے چار پائی تے بیٹھیاں نمرا مسجد والے ہو اچانک ہی انہاں دی نظر ایک درخت تے پہ جاندی ہے. درخت دے اندر ایک چڑی ہے انہیں گھونسلہ بنایا اپنا آلنا بنایا تے اپنے آلنے دے اندر
اندر چھوٹے چھوٹے بچے نے، انہاں دے منہاں وچ لیا کے روٹی پاندی ہے، انہاں نو کھانا کھلاندی ہے، تے عمران دی بیوی ہنا جڑی ہے اپنے رب نو کہندی ہے عرشاں والیا کیدا دل نہیں کردا گھر وچ بچے ہون، اللہ کیدا دل نہیں کردا پتر دیاں نہ ہون، اللہ میرا بھی دل کردا ساڈے گھر دے اندر بھی رونق لگ جائے۔ نمبرہ مسجد والیو میرے محبوب نے فرمایا جڑے گھر دے اندر پتر دیاں کوئی نہیں ہوندے او کاری قبرستان ہوندے جے، تے جنہ دے گھر دے اندر پتر دیاں ہوندے نے اللہ دی رحمت ہو جاندی ہے۔ کوئی ادھر ابو ابو کردا، کوئی امی نو بلاندا، کوئی اپنے دادے نو بلاندا، کوئی نانے نو بلاندا ہے، گھر دے اندر رونق لگ جاندی ہے۔ ہنا بیٹھی ہے پتر کوئی نہیں، عرشاں تو آواز آندی ہے میں چاواں تے جلدی پتر دے دیواں، میں چاواں تے لیٹ کر کے پتر دیاں دیواں، میں چاواں کچھ بھی نہ دیواں، میں چاواں رلمی بارش پا دیواں، پر میں ربا میرے فیصلے کائنات دے فیصلے تو وکھرے میں جویں مرضی کراں مینوں پوچھن والا کوئی نہیں۔ ہنا بیٹھی ہے تے دعا کر دی ہے عرشاں والیا مینوں بھی پتر دے دے، تے مینوں پتر دے گا میں تیرے گھر واسطے وقف کر دیاں گی، مسجد اقصی دا میں خادم بنا دیاں گی۔ ادھر ہی نہ دعا کر دی ہے تے ادھر حضرت عمران دی بیوی دیاں دعاواں اللہ نے قرآن اندر ذکر کی دیاں میں۔ اللہ فرماندے نے اذ قالت امرأۃ عمران ربی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ نہ دعا کر دی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ اللہ لہنا دعا کر دی ہے تے رب نے قبول کر لی ہے، تے رب نے جدو حضرت ہینا نو جدو جناب دیتا ہے تے اللہ نے تی دے دیتی ہے۔ اللہ اللہ ہینا جدو ویندیاں نے تے کی آندیاں نے عرشاں والیا میں تے تیرے کولوں پتر منگیا سی، عرشاں والیا بیٹی ہے پر دھیاں جیڑیاں نے او پتراں دے برابر کام نہیں کر سکدیاں، کیویں کام کرے گی؟ عرشاں تو آواز آندی ہے نہیں نہ تو پریشان ہون کوئی لوڑ نہیں، تو ایویں دل چھوٹا نہ کری، تیری جڑی بیٹی ہے جڑی تیری گود دے اندر ہے، تیری گود دے اندر جڑی تیری بیٹی ہے اے تے تو اپنے دل دے اندر سوچنی ہے پئی کہ مریم کی کر سکتی ہے، پر میں رب کہہ رہا ہاں اس تیری بیٹی دے نام دی میں صورت اپنے نبی تے نازل کراں گا، لوکی قرآن پڑھن گے تذکرہ تیری بیٹی مریم دا ہوئے گا، اور قرآن میرا پڑھیا جائے گا، پر جڑا نام مریم دا قیامت تک میں روشن کر دینا ہے، دل چھوٹا کرن دی لوڑ کوئی نہیں۔ تے دھی نا چولی میں چہی نہ لے کے بیٹھی ہے تے کی آندی ہے فلما وضعتها قالت ربی انی وضعتها انثى واللہ عالم بما وضعت وليس الذکر کالانثى وانی سمیتها مریم وانی سمیتها مریم وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم۔
اللہ اللہ ادھروں ہینا جڑی ہے اپنی جھولی وچ لے کے تے بیٹھی ہے تے میرا ادھروں رب اپنی بندی ہینا نو کہہ رہا پریشان ہون دی لوڑ کوئی نہیں، میں جنوں چاہواں تیاں دے دیواں، جنوں چاہواں میں پتر دے دیواں، مینوں پوچھن والا کوئی نہیں۔ تے مولوی عبدالستار مرحوم نے ترجمہ کیتا کی آندا ہے اور کس نو طاقت عذر لے آوے جو کچھ انکار سناوے، کس نو طاقت عذر لے آوے جو کچھ انکار سناوے، خالی نوری ناری ہوے کھالے اتاری جاوے، ایک اولاد زیادہ پاروں سنیا جب ترجمہ کرتے ہیں ایک اولاد زیادہ پاروں سخت کلام کر دے، کسے کول پتر دیاں بہتے نے تے لانتا پتر دیاں تے پندا پیا، ایک اولاد زیادہ پاروں سخت کلام کر دے، ایک سرکاروں رو رو منگا باج مراداں مر دے، ایک نانو رب اتنا دے بس بس کرنے زبانوں، ایک نانو رب کچھ نہ دے اتری جان جہانوں، ایک نہ گھر وچ خوشی ہمیشہ کل مراداں پائیا، ایک نہ درد فراق نصیبوں مردی وچ جدائیا، ایک نہ کارن ہے سواری ہر دم حاضر ہووے، خدمت مٹھیاں پرن تینانو اگے دوڑن والے، ایک نہ زیور منگن کڑیاں زینت ہار سنگارن، ایک نانو ہاتھ کڑیاں سنگل بند دیو ہزاراں، ایک نہ گوشت زردہ ملیا شکر خیال نہ کرے، ایک نہ باسی ٹکڑا ملیا اشمائے اوپر تریا، ایک نہ دافر کھا کر کھانا اجل شہادت پائی، ایک نہ راتی فاقے پاروں نینی نیند نہ آئی، ایک نہ بدن پوشاکاں کاروں تان لیاں امیراں، بھی ایک ستر لپیٹن کاروں چن چن جوڑیاں نیراں، اللہ فرماندے میں جنوں چاہواں بہتا رزق دیواں، جنوں چاہواں میں تھوڑا دے دیواں، کئیاں کول اینا ہے انہاں نوں پتہ کوئی نہیں ساڈے کنے کو اکاؤنٹ تے بینک بیلنس میں، تے کئی تے بیچارے ایک ایک نوالے تو ترسدے میں، اے جے مولوی عبدالستار مرحوم نے ترجمہ کیتا، ادھر سیدہ ہینا جڑیاں نے اپنے رب نو آندیاں نے عرشاں والے اے تے مذکر دے برابر مونس نہیں ہو سکتی، تے انج کرنی میں جو نظر منی ہے کہ میں بیت المقدس واسطے وقف کراں گی، اس طرح اٹھایا سیدہ مریم علیہ السلام نو تے مسجد اندر لے جاندیاں نے، تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
آقا فرماتے نے اور کائنات والے ہو انہاں جدو اپنی بیٹی نو مسجد دے اندر لے جاندی ہے لوکی عمران دا بڑا ہی احترام کردے نے اللہ دے ولی دا بڑا ہی ادب کردے نے جدو مسجد دے اندر لے جاندے نے تے مسجد دی امامت جناب زکریا علیہ السلام اے امامت کرواندے نے مسجد دے خطیب جناب زکریا علیہ السلام نے تے حضرت مریم دے ویسے بھی مامو جان لگے اللہ اللہ زکریا دی بیوی تے عمران دی بیوی جڑی دوویں سکیاں بہناں نے تے کفالت واسطے مسجد دے اندر رکھاندیاں نے عرشاں والیاں میں وقف تیرے گھر واسطے کیتا ہے ربا تو جانے تے مریم جانے اللہ اللہ ادھر جناب اے سارے نمازی کٹھے ہو جاندے نے تے اس طرح کہندے نے میں دی کفالت کراں گا کوئی آندا میں دی کفالت کراں گا کوئی آندا میں اینو جوان کراں گا تے میں اے سارا ہی خرچہ میں اٹھا لینا وا تے ادھر حضرت زکریا علیہ السلام کہندے نے انج کرو اسی پرچیاں پا لینے جدے نام دی پرچی نکل آئے گی او بندہ دی پرورش کرے گا اللہ اللہ تے انہاں نے کلمہ بنائیاں نے کلمہ جڑیاں تختی تے اسی لکھنے اے کلمہ انہاں بنا لیاں نے تے حضرت زکریا علیہ السلام فرماندے نے اور میرے منن والے ہو اے مسجد ہو نمازیوں تے ساتھی ہو انج کرنے اے جڑیاں کلمہ نے اسی دریائے جڑا اردن ہے یا دریائے باہر جڑا ایتھے لے جانے دریا دے اندر انہاں کلمہ نو سٹیا جائے گا تے جدیاں کلمہ پانی چ ڈوب گئی ہے انہیں بھی یہ دی کفالت دا ذمہ نہیں اٹھانا اللہ اللہ تے جدیاں کلمہ دریا بہا کے لے گیا انہیں بھی یہ دی کفالت نہیں کرنی جڑے دریا دے اندر جدو پانی دے اندر کلم سٹی جائے گی جدی کلم اسی طرح اسی جگہ پہ رہے گی ڈبے گی بھی نہیں دور بھی نہیں جائے گی اتھے ہی کھڑی رہے گی فرمایا او بندہ وہ دی کفالت دا ذمہ چکے گا انج کلمہ لے جاندے نے انہاں سارے نے کلمہ اپنیاں سٹیاں کئی ڈب گئیاں کئی رڑ جاندیاں نے زکریا نبی نے بھی اپنی کلم سٹی ہے دریا جڑا پانی اتھے ہی روک لیندا ہے تے اس طرح اے جناب اے جڑی کلم ہے ڈبدی کوئی نہیں رڑدی کوئی نہیں اللہ نے آسمان تو اعلان فرمایا اللہ فرماندے نے کائنات والے ہو میں نبیاں تے نبیاں دی آل اتے میں حرام دا ایک لقمہ جڑا ہے وہ تے ویسے ہی مقبول کر لیا ہے حرام نبی نہیں جے کھاندا رب دا ولی نہیں جے کھاندا رب نے دور حرام کر دیتا ہے اس واسطے دوسری دنیا جڑی دوسرے نمازی نے دوسرے لوگ نے انہاں دے ذمہ رب نے سیدہ مریم دی کفالت کیوں نہیں سی رکھی کیونکہ پیسہ کماندے سن تے پیسہ جدو انسان کماندا ہے کوئی نہ کوئی غلطی ضرور کمی ہو جاندی ہے لیکن نبیاں دا رزق پا کے رب نبیاں نو بھی رزق کھواندا حرام تو بچا کے رب پاک رزق کھواندا جے سیدہ مریم علیہ السلام دی کفالت دا ذمہ جناب زکریا کولا جاندا ہے ادھر میرے مصطفیٰ فرماندے نے آقا فرماندے نے ایک دن حضرت زکریا علیہ السلام نے ایسا حجرہ بہترین بنوایا تے حجرے دے اندر سیدہ مریم نے تے تالا لا کے تے کام ٹر جاندا ہے تے تھوڑی دور گیا خیال آیا کہ میں تے مریم دے کول پانی بھی نہیں چھڈ کے آیا روٹی بھی نہیں چھڈ کے آیا وہ بھاویں بھوکھی مر گئی ہوئے اللہ اکبر اللہ وہ اتنی دیر کتوں کڈے گی وہ سفر بڑا لمبا کر لیا فوراً واپس مڑے اللہ اکبر اللہ تے واپس آ کے تے فوراً ہی حجرے دا دروازہ کھول دینے تے ویندے نے کہ مریم دے سامنے سارے ٹیبل لگے نے چار پائی تے بیٹھی ہے تے بے موسم پھل پے اللہ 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 نبیاں نو کدی بھکھا نہیں جے دنیا تو ماردا اللہ اللہ او بھاوے کوئی نبی جتھے مرضی زمین تے ہوئے رب اتھوں تک نبیاں نو رزق پہنچاندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا اکثر رمضان تو ہٹ کے روزے رکھیا کر دے اور نبی پاک
24 घंटिया का भी रोजा रख लेंदे सन। सिहाबा ने भी रखना शुरू कर दिता। कुछ सिहाबी बेहोश हो गए। अल्लाह के नबी फरमाते ने सिहाबियो तुसी की करते हो? अल्लाह के नबी जी तुसी भी रोजा रखते हो, असी भी करने। फरमाया नहीं, वल्लज़ी हुवा युतइमुनी व यस्कीनी, फरमाया तुहाडी ये सिफत मेरी सिफत वाली नहीं। इस वास्ते मैनू अल्लाह ताला ने तुहाडे तो अलग बनाया, अलग पैदा फरमाया है। मैं इंसान तुहाडे जैसा ही हाँ, लेकिन अगों कैटागरी बदल चुकी है। तुसी 24 घंटे का रोजा बर्दाश्त नहीं कर सकते। जदों मैं रोजा 24 घंटिया का रखना ते जदों मैं रब का जिक्र करना ते मेरे संग के अंदर अल्लाह ने शहद दियां भी नहरां खोलियां ने, दुध दियां भी नहरां खोलियां ने। जदों मैं रब का जिक्र करना ना ते अल्लाह उस जिक्र के जरिए अल्लाह मैनू रिज़्क भी खवांदा ते पानी भी पिया देंदा। ये नबियां की खासियत है। अंबिया अलग होंगे, इन्हां दी सिफात अलग ने आम इंसाना के नालों। अल्लाह अल्लाह ते सामने पल पैने जनाबे ज़करिया अलैहिस्सलाम आंदे ने, अंदर दाखिल हो गए। रब दा कुरान आंदा कुल्लमा दखल अलैहा ज़करिया अल मिहराब वजद इंदहा रिज़्का क़ाल या मरियम अन्ना लकी हाज़ा। नी मरियम मैं तो तेनों रोटी कोई नहीं दे के गया, पानी नहीं दे के गया। नी मरियम तेरे को फल किवें आ गया? मैं नी मरियम ते फल ओने जेड़े इत्थे बैतुल मुकद्दस फलस्तीन दे बाजार चों नहीं मिलदे। नी मरियम तेरे को फल कित्थों आए ने? तेनों कौन दे के गया? ते जनाबे मरियम अलैहिस्सलाम ने नहीं आखिया ज़करिया तेरे सदकियां दे कोलों मिले है, तेरे जोड़ियां तो मिले है, तुहाडे वसीले नाल मिले है। फरमाया नहीं नहीं तुहाडे वसीले नाल नहीं मिलिया, ना ही तुहाडियां जुतियां दा सदका जिवें साडे मुसलमान करदे ने, बल्कि जनाबे मरियम की आंदियां ने क़ाल या मरियम अल्लाह लके हाज़ा क़ाल तो हुवा मिन इंदिल्लाह इन्नल्लाह यरज़ुक़ु मन यशाअ बिग़ैरि हिसाब। जनाबे ज़करिया की उम्र हो गई 120 साल। किन्ने साल? अल्लाह 120 साल उम्र हो जाए मैं कुछ भी ना देवा। 80 साल का मेरा खलील है, पुत्र कोई नहीं। हजरत शुएब ते लूत नबी ने इन्हां कोल पुत्र कोई नहीं। ते रब आंदा 120 साल का ज़करिया मेरे सामने खलो जांदा है, उत्थे ही खलो के ते मैनू पुकारदा ते की आंदा है नालिका दा ज़करिया रब्बहू क़ाल रब्बि हबली मिन लदुनका ज़ुर्रिय्यतन तय्यबा इन्नका समीउद दुआ। आंदे ने अर्शां वालिया मेरी उम्र 120 साल हो गई है। अल्लाह जिन्हें तू मरियम नू फल दिते मैं बेमौसमे मरियम नू फल दे सकना है। अर्शां वालिया मैनू ज़करिया नू भी इंज दा इक पुत्र दे दे। अर्शां वालिया मैं भी तेरे कोल बुढ़े बारे अल्लाह मैं तेरे कोल पुत्र मंगदा वा। अल्लाह फरमांदे ने ज़करिया परेशान होने की लोड़ कोई नहीं, असां तेरी दुआ कबूल कर ली है। अल्लाह फरमाते ने हुनालिका दआ ज़करिया रब्बहू क़ाल रब्बी हबली मिन लदुनका ज़ुर्रिय्यतन तय्यबा इन्नका समीउद दुआ। फनादतहुल मलाइकतु व हुवा क़ाइमुन युसल्ली फिल मिहराब अन्नल्लाह युबश्शिरुका बियहया मुसद्दिक़न बिकलिमतिन मिनल्लाह व सय्यदन व हसूरा व नबिय्यन मिनस्सालिहीन। फरमाया ज़करिया परेशान होने की लोड़ कोई नहीं, असां तेरियां दुआवां कबूल कर लिया ने, असीं तेनों पुत्र भी दियांगे ते नाम भी आपे रखांगे। अर्शां वाला कहंदा ज़करिया तेनों पुत्र मिल जाएगा, दुआवां तेरियां कबूल हो गई ने। अजे मेहराब के अंदर ही ने, हुजरे के अंदर ही ने, मुसल्ले ते खलोते ने, फरिश्ते आके खुशखबरियां दे रहे हैं तो की आंदे ने अल्लाह युबश्शिरुका बियहया पुत्र अजे दुनिया ते नहीं आया, रब ने दिता कोई नहीं, खुशखबरी पहले दे दी है तो नाम दसिया रब तेनों पुत्र देगा। नाम
نام ہوتا یحییٰ رکھنا ہے؟ فرمایا کلا او تیرا پتر جدا نام اساں پہ رکھی ہے او کائنات دے اندر عام بندہ نہیں بلکہ تینوں میں خاص نبی پتر عطا فرماواں گا، تیرے پتر دیاں گا، کوئی منگن والا ہوئے تے صحیح۔ اللہ اکبر اللہ۔ حضرت زکریا نبی کی دعا قبول ہو گئی، اللہ حضرت زکریا نبی خوش ہو گئے، عرشاں والا رب آندا زکریا تینوں پتر ہی ملے گا، نیک ملے گا تے سارے چ چنیا ہویا ہوئے گا۔ اللہ دے نبی زکریا کی آمد نے قال ربی انا یکون لی غلام وقد بلغنی الکبر وامرأتی عاقر قال کذالک اللہ یفعل ما یشاء۔ فرمایا کیویں مینوں پتر ملے گا؟ اللہ ذل جلال دے نبی زکریا دے عرشاں والے علامت کی ہوئے گی، عرشاں والے نشانی کی ہوئے گی؟ جدوں میرا پتر مینوں یحییٰ مل جائے گا، میں تے بڈھا ہو گیا، میری بیوی بانجھ ہو چکی ہے، تے عرشاں والا کہندا زکریا 3 دن تک تیری زبان بند ہو جائے گی، تو کسی نال کلام نہیں کر سکے گا، اے نشانی میں رب تینوں دے رہا ہاں۔ اللہ فرماندے نے قال ربی جولی آیتا قال آیتک اللہ تکلم الناس ثلاثۃ ایام الا رمزا۔ زبان بند ہو گئی، یہ گل تسی نہیں کر سکتے مگر اشارے نال گل کرو گے۔ وذکر ربک کثیرا وسبح بالعشی والابکار وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ يَا مَرْيَمُ اقْنُتِي لِرَبِّكِ وَاسْجُدِي وَارْكَعِي مَعَ الرَّاكِعِينَ۔ فرمایا مریم تینوں بھی عظمت بڑی ملے گی، تینوں بھی شان بڑی ملے گی، میں ساری کائنات دیا عورتیں جنیاں نے ساریاں دی میں تینوں سردار بنانا ہے۔ جناب زکریا نبی نو اللہ نے پتر دیتا یحییٰ، ادھر مریم بھی جوان ہو جاندیاں نے، اپنی جوانی دیا منزلاں نو پہنچ جاندیاں نے۔ اللہ ذو جلال تے نبی زکریا جدو اپنی بیٹی مریم جوان ہو جاندی تربیت بھی چنگی کردے نے، قرآن تے حدیث والی کردے نے، تے رب آندا نہیں مریم تینوں بھی میں پتر دیاں گا۔ تے سیدہ مریم کہندیاں نے عرشاں والیا میری تے شادی نہیں ہوئی تے پتر کتھوں ملے گا؟ فرمایا ایک گل تینوں پوچھن دی لوڑ کوئی نہیں، میں رب چاہواں بغیر خامت تو بھی پتر عطا نبیاں نو دے سکنا وا۔ اج دے امتیاں واسطے گل نہیں، نبیاں دی گل ہو رہی ہے۔ فرمایا میں چاہواں تے نبیاں نو بغیر باپ تو بھی پیدا کر سکنا وا۔ اللہ اللہ رب دا قرآن اعلان کردا ہے، اللہ فرماتے ہیں اذ قالت الملائکۃ یا مریم ان اللہ یبشرک بکلمۃ منہ اسمہ المسیح عیسی ابن مریم وجیہا فی الدنیا والآخرہ ومن المقربین ویکلم الناس فی المہد وکہلا من الصالحین۔ فرمایا تیرے پتر دی عظمتاں تے شاناں ہون گیاں، جب تیرا پتر پیدا ہوئے گا تے تیری گود وچ گل کرے گا، تے جڑے لنگڑے تے لولے انے ہون گے میں اودے ہاتھ وچ شفا رکھ دیواں گا، جنوں جنوں ہاتھ پھیرے گا اللہ اونوں شفاواں بھی دے گا، اودی نظر بھی ٹھیک ہو جائے گی۔ لنگڑا بندہ ہاتھ پھیرن گے تے او بھی صحیح سلامت ہو جائے گا۔ تیرے پتر نوں میں معجزے دیواں گا تے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد۔ اللہ اکبر اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام دی ایک پیاری صحابیہ مسجد نبوی دی صفائی کر دی، اللہ اکبر اللہ، اور فوت ہو گئی۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے نا اپنے صحابہ نے پوچھا وہ مائی نظر نہیں آتی، اللہ کے نبی جی وہ فوت ہو گئی، فرمایا تو سانوں دسیا بھی نہیں۔ اللہ کے نبی جی تسی کام گئے سو، اسی آخیا سی اللہ کے نبی نے کی خبر دینی ہے؟ اچھا فرمایا دلونی علی قبرہا، وہ بھی قبر دے مینوں لے جاؤ۔ مسجد دے اندر لوگ مسجداں نوں بڑی بھڑی جگہ سمجھتے ہیں، اللہ اکبر، تعلیم دیتی جاندی
لے جڑا مسری ٹوڑی انہوں مولوی بن جاتا ہے. اللہ اکبر. او چلے انبیاء جتنے بھی آئے اس کائنات کے اندر انہوں کا خطاب سب تو پہلے ہویا تے رب دے گھروں تے ہویا. جتنے بھی نبی آئے اس دنیا کے اندر انہوں نے مسجداں بنائیاں. جناب خلیل اللہ بیت اللہ کی تعمیر کروائی. سب تو پہلے مسجد حرام تعمیر کی ہے جنہوں بیت اللہ سی کہنے آ. دوسرے نمبر تے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے نبی آئے مسجد اقصی کے اندر آئے نے. آخری پیغمبر آئے تو بیت اللہ کے اندر آئے نے. اللہ اکبر. یہ ساری مسجداں نے نبی پاک فرماندے نے جیڑا بندہ 3 مسجداں دی طرف سفر کرے میں محمد کہہ رہا اللہ او دے سفر دا ضرور انہوں اجر عطا فرمائے گا. وہ باعث نیکی اور اجر ہے. سب تو پہلے آپ نے فرمایا جڑا بندہ سفر کر کے جاتا ہے مسجد اقصی فلسطین دے علاقے فرمایا جڑا بندہ اس مسجد دے اندر نماز پڑھے ایک فرضی فرمایا اللہ انہوں ایک نماز دے بدلے 500 نمازوں کا ثواب عطا فرما دے. جڑا بندہ مسجد حرام بیت اللہ فرمایا جڑا اس مسجد کے اندر ایک نماز ادا کرے ایک نماز پڑھن کے بدلے 1 لاکھ نماز کا ثواب ہے. فرمایا جڑا میری وہذا مسجد فرمایا جڑا مدینے کے اندر آ کے میری مسجد کے اندر فرضی نماز پڑھے میں محمد کہہ رہا رب نو 50,000 نمازوں کا ثواب عطا فرمائے. تسی ایویں سمجھ لیا مسجد. اللہ نبی پاک تر گئے آپ نے نہ جا کے وہ قبر تے دعا کی تھی اللہ اے تیری نیک بندی آئی ہے اللہ انہوں معاف کر دے. تے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اور جڑا ایمان والا بندہ ہوندا ہے ایمان والا ایدا دل جڑا مسجد دے اندر ہی لگدا ہے. اللہ دے نبی فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا اللہ ذل جلال دے نبی فرماتے ہیں جن نے ایک چڑی دے گھونسلے دے برابر بھی رب دا گھر بنایا ہوئے گا اللہ اس بندے نو اللہ قیامت دے دن محل عطا فرمائے گا. اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اور جڑا بندہ مسجد دے نال پیار کردا ہے مسجد دی تعمیر کردا ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت کا دن ہوئے گا اللہ ذو جلال پل صراط تے جدوں سارے گزر رہے ہون گے اللہ اس جگہ تے اس بندے دی مدد فرمائے گا جدو ساری زمین تانبے دی ہو جائے گی. امبت پہ زمین جس ویلے تے سورج سر پر ہووے عرش منور اس پر فضلوں تمبو تان کھلووے قیامت دے دن منظر ہوئے گا. اور میرے نبی دی مسجد نبوی جنہوں لوکی تسی عام اپنی نظروں دے اندر سمجھ دے ہو لیکن عام مسجد کوئی نہیں میرے نبی دی مسجد عام نہیں خاص مسجد بھی جو ہے مسجد میں اور فرماتے ہیں اور جڑی مسجد میرے پیغمبر دی کی ریس کستوری امبر دی اور جڑی مسجد میرے پیغمبر دی کی ریس کستوری امبر دی اور ویکھا شمشام دیاں کس دے منظور دعائیاں ہندیاں نے اور ہر پاپی دے دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہندیاں میں جڑا مسجد دے اندر جاندا مسجد نبی دے اندر فرمایا جدو کندا دسن مدینے دیاں پھر کہہ دے سبحان اللہ. اے میرے نبی دے شہر دا ذکر ہون لگا نبی پاک دے اس روزے دا ذکر ہون لگا جے نبی پاک دے پیارے شہر مدینے دا ذکر ہون لگا اور جدو کندا دسم مدینے دیاں اور تیوا تھر دیاں ساریاں سینے دیاں اور کسے دے سینے ٹر دے میں داتا دربار جاندے نے کوئی بابے چھتری والے دربار تے جاندے نے کسے دا سینہ ٹر دے تے اپنے بلے بابے شاہ دے دربار تے جاندا ہے کوئی اپنے دل دا سکون حاصل کرن واسطے شہباز کلندر تے جاندا ہے او تینوں سارے دربار تے مسجد مبارک ہون گیا پر سانو مبارک کیڑی ہے مسجد نبوی جتھے میرا محبوب قیامت تک ستا ہے. فرمایا جدو کندا دسن مدینے دیاں اور تیوا تھر
दियां सारिया सीने दियां दिलों सदके बुगज ते किने दियां वावा रगड़ मंजाइया हुंदियां ने हर पापी दे दिल दियां तो के खूब सफाइया हुंदियां ने। अल्लाह मैंने तो भी मस्जिद नबी दी ज़ियारत नसीब फरमाए। सुभान नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि हजरत मरियम अलैहिस्सलाम मस्जिद के अंदर नाल हुजरा अल्लाह अकबर अल्लाह। तो मेरे और तुसां पीर मुर्शिद जनाबे मुहम्मद आका फरमाते ने जनाबे ज़करिया अलैहिस्सलाम बुढ़े हो गए ने वफात का वक्त आ गया है और वफात का वक्त करीब है ते रब को दुआ कर दे में 120 साल की उम्र हो गई ते जदों चिट्टे वाल आ जाते ने मेरे नबी फरमाते हैं मौत दियां तैयारियां कर लिया करो। मौत पैगाम दे रही चिट्टे वाल आ गए में असी अपने चिट्टे वाल कलफ ला ला के लुकाने चिट्टे वाल आ जा लोकी उन्हें बुढ़ा करके बुलाते हैं। आका फरमाते हैं नहीं नहीं चिट्टे वाल तेनू खबरदार कर रहा मैं और तैयारी कर मौत की तैयारी कर मौत का सुनिया तेरे तक पहुंच गया और पक्का पक्का नहीं हो रहना तैयारी आखिर की कर। फरमाया काले वाल जब अगे होए मौत सुने आया उठ कर फिक्र कब्र दा प्यारे ते क्यों दिल खेडी लाया ए काली रात जवानी दमी ते सुबह सफेदी होई सुबह पिछे होमन रोशन उसी जो विच रात की तोई। फरमाया मौत का पैगाम आ गया है। इधर जनाबे हजरत मरियम अलैहिस्सलाम एक दफा अपने हुजरे चो निकलियां ने ते बाद चश्मे ते चलियां जांदियां ने ते खजूर खुशक उन फल कोई नहीं पत्ते भी कोई नहीं कोल खलो गई अज करके हथ पड़ अल्लाह। अचानक ही ना हजरत जिबरील अलैहिस्सलाम आए खुशखबरी देने वास्ते कि मरियम अल्लाह ने तुहानू चुन लिया तुहानू पुत्र भी अता फरमाएगा। हजरत मरियम अलैहिस्सलाम आंदियां वो मेरी तो शादी नहीं हुई तो पुत्र किथों आएगा। फरमाया तुसीं परेशान नहीं होना रब ने पैगाम घल दिता और हजरत जिबरील अलैहिस्सलाम बेटा किस तरह होया कोल आके खलो गए। हजरत मरियम अलैहिस्सलाम अपने मुंह ते पर्दा कर लेंदियां ने मेरिया मावां भैणां सुनदियां ने ते सुन ले तुहाडी मां मरियम देखो अंदाज की है सीरत की है बगाना बंदा आ गया हजरत जिबरील अलैहिस्सलाम इंसानी शक्ल के अंदर आए ते पर्दा कर लेंदियां ने आंदियां ने हाय हाय किस तरह गया इजाजत ही नहीं मंगी डायरेक्ट ही आ गया कम वेंदा मैं ते औरत ज़ादा। हजरत जिबरील अलैहिस्सलाम आंदे ने नी मरियम परेशान होने की लोड़ कोई नहीं इंसानी शक्ल के अंदर आया मैं ते जिबरील पैगाम तेनू देण वास्ते आया कि अंबिया ने कालत इन्नी औज़ु बिर्रहमान मिनका इन कुंत काल इन्नमा अला रसूल रब्बकी ले अहबल के गुलाम सकिया कालत अन्ना यकून ली गुलाम वलम यमससनी बशर वलम अकु बगिया। आखिया मेरे नजदीक ते जे कोई बंदा भी नहीं आया है तो तू सामने आ गया। फरमाया मैं जिबरील तेनू पैगाम देने वास्ते आया अल्लाह तेनू बेटा ता फरमाएगा ओदा नाम हजरत ईसा नबी होएगा अलैहिस्सलातु वस्सलाम। अल्लाह अकबर अल्लाह। ते हजरत सैयदा मरियम अलैहिस्सलाम जो जिबरील अलैहिस्सलाम कोल खड़े ने फरमाया किस तरह होएगा तो हजरत जिबरील अलैहिस्सलाम ने फूक मारी अल्लाह के हुक्म के नाल हजरत सैयदा मरियम अलैहिस्सलाम नू हमल हो गया। अल्लाह अकबर। रब दा कुरान ऐलान कर रहे असी नहीं कह रहे अल्लाह अकबर अल्लाह।
اللہ فرماتے نے جدو پھوک ماری تے جناب اللہ نے امید رکھی ہے جناب جبریل علیہ السلام چلے جاندے نے اللہ نے فرمایا مریم آ تینوں پتر ملے گا تے حضرت سیدہ مریم علیہ السلام آندیاں نے عرشاں والے میں اپنی قوم کو جاواں گی تے دس کہڑا منہ لے کے جاواں گی کاش کہ میں مٹیوں مٹی ہو جاندی عزت والی عورتاں اپنی عزت تے کدی بھی حرف نہیں آن دیندیاں اپنے پراواں دی عزت خراب نہیں کردیاں عزت والیاں بہناں تے ماواں کدی اپنے باپ دی زندگی نو داغ نہیں لاندیاں چٹی چادر کدی خراب نہیں کردیاں تے سیدہ مریم فرماندیاں نے کاش کہ میں اس تو پہلے مٹیوں مٹی ہو جاندی قوم کی آکھے گی اللہ اللہ حضرت مریم علیہ السلام آندیاں نے عرشاں والے آپ بھوک لگی ہے فرمایا انج کرو سامنے چشمہ ہے پانی پی لو تہاڈی پریشانی بھی دور ہو جائے گی کھجوراں کھا لو تہاڈا غم بھی دور ہو جائے گا سیدہ مریم آندیاں نے عرشاں والے اے جڑا پھل بھی کوئی نہیں لگا تے پتے پتے نے تے کس طرح ملے گا فرمایا جی کر کے نا جھاڑے نو اللہ اکبر اللہ تھوڑا جنا ہلایا پتیاں تو بغیر ہی اللہ نے ترو تازہ کھجوراں حضرت مریم نو عطا فرما دیتے اللہ ترو تازہ کھجوراں ڈگیاں فرمایا انہاں نو کھا لو اے دے نال غم دور ہو جان گے تے جڑی پریشانی لے کے بہ گئی ہے لوڑ کوئی نہیں پریشان ہوندی پانی پی لے چشمے تو تیری پریشانی بھی دور ہو جائے گی حضرت مریم علیہ السلام دے بارے رب دا قرآن کہندا ہے اللہ فرماندے نے فحملتہ فانتبذت به مكانا قصيا فاجاءها المخاض الى جذع النخلة کھجورا الى جذع النخلة قالت یا لیتنی مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر عن آلهتي يا إبراهيم عن البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها تحمل قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا حضرت مریم علیہ السلام چلیا جاندیاں نے ساری قوم آ جاندی ہے آندی علی مریم یا اخت ہارون تیرا پیو تے انجدا نہیں سی جویں دے تو کم کر رہی ہے بچہ کتھوں لے کے آئی ہے اللہ اللہ حضرت مریم علیہ السلام کوئی گل نہیں کردیاں خاموش ہو جاندیاں نے رب نے آکھیا مریم تو بولنا نہیں اشارہ عیسیٰ ول کر دے میں جناب عیسیٰ السلام گوتی اندر نے تے دودھ ماں دا پیڑا میں تے ساری قوم کی آندی ہے یا اخت ہارون نے ہارون دی پینے کنج دا کم کر رہی ہے تے ہارون کون سی تاریخ دی اندر موجود ہے اس وقت کوئی اللہ دا نیک بندہ سی تے حضرت مریم ہی نیک سن تے انہاں نے نہ آکھیا کہ تو جویں ہارون نے کہ تو بھی نیک سا کنج دا کم کر رہی اور دوسرا قول فرمایا یا تے ہارون اس وقت ایک نامی بندہ سی انتہائی گندا اور برا غلیظ آدمی سی فرمایا ساری قوم نے مریم جی نے ہارون پہنا تو بھی جو کام کر رہی اللہ تیسرا قول تاریخ دی اندر فرمایا کہ حضرت موسیٰ علیہ السلام دے بھائی حضرت ہارون سا انہوں کی طرح منسوخ کیا تو وہ اللہ کا نیک بندہ سی تو بھی نیک سا انہوں نے خاندان چو ہے تو کنج دے کام کر رہی ہے اللہ اکبر حضرت مریم نے کوئی گل نہیں کی
تے اشارہ جناب عیسیٰ وال کر دیا میں تے حضرت عیسیٰ نبی جڑے نے گودی اندر نے قوم آندی ہے کبھی دودھ پیندے بھی بچے بولے میں فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا مریم کبھی دودھ پیندے بھی بچے بولے میں رب نے قوت گویائی عیسیٰ نبی نو دے دیتی ہے دودھ پیندیا پیندیا چھڈ دے میں تے کی اندر نے قال انی عبد اللہ غور اندر بولیا عیسیٰ نبی قال انی عبد اللہ او منکر کہنا لے تسی آندے جے انی نور اللہ ہے اب دیکھ لو عیسیٰ نبی کی آندے نے قال انی عبد اللہ حالانکہ عیسیٰ نبی نے کہنا چاہیے سی انی نور اللہ میں رب دے نور وچ نور ہاں جدو نبیاں جو گیندے نے کہ رب دے نور وچ نور نے تے رب دا قرآن آندا ہے عبد اللہ تو آنا نور اللہ تیری گل مننا کہ رب دے قرآن دی مننا تے میں مننی نہیں نہ پاوے جو مرضی کر اسی تے مننی رب دے قرآن دی کیونکہ اے دی وجہ تو ہاتھ جنت جانا تیرے حلوے دیا پلیٹا تو اسا جنت دی اندر نہیں جانا اسا محمد عربی دا فرمان پڑھنا رب دا قرآن پڑھنا تا اسا جنت دی اندر جانا آخی قال انی عبد اللہ اعطانی الکتاب وجعلنی نبی فرمایا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا فرمایا میں اللہ دا بندہ میری ماں پہ الزام لاندے ہو میری ماں نے جدا کام نہیں کیتا میں اللہ کی طرفوں بھیجیا ہویا کائنات دے اندر آیا میں عیسیٰ تہاڈا نبی بھی ہاں اللہ نے مینوں انجیل کتاب عطا فرمائی ہے اور جدوں میں جوان ہوواں گا تے انشاءاللہ میں تہاڈی ہر گل پوری بھی کراں گا اللہ نے ماں دے جناب گود دے اندر حضرت عیسیٰ نبی نو بولن دی طاقت عطا فرمائی ساری قوم ویندی رہ گئی اللہ اکبر منہ اڈے رہ گئے گل کوئی نہیں آئی پھر الزام لانے شروع کر چھڑے اللہ اکبر اللہ جدو دلیل پیش کیتی جائے کو جواب نہ آئے پھر دوسرے حرف استعمال کرتے ہیں اللہ اللہ ادھر میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد آقا علیہ الصلوۃ والسلام مسجد حرام بیت اللہ دے کولوں بازار دے وچوں گزردے نے اگے ابو جہل آ جاندا ہے تے آ کے آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم مینوں دس میرے مٹھاں دے اندر کی ہے میں مٹھیاں مٹیاں نے انہاں وچ کی ہے تو جو اللہ دا سچا نبی ہے تے نبی پاک فرماندے نے اوے ابو جہل میں دساں کہ تیری مٹھی وچ کینکر دسن اللہ اور میں دساں کہ کینکر بول کے تینوں دسن آندا اے وچ کیڑی گل ہے کینکر ہی دس دے حدیث دے اندر موجود ہے ابو جہل انی گل کردا ہے نبی پاک دی گل کینکراں سنی ہے ابو جہل دی مٹھی وچ میرے نبی دا کلمہ پڑھ دیندے نے میرے نبی دا کلمہ پڑھ دے میں اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ اللہ اللہ تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے میں جناب مریم نو اللہ نے بغیر خامت پتر دیتا عیسیٰ نبی بغیر باپ تو پیدا ہوئے میں اور قیامت دا دن ہوئے گا جدو جنتی جنت دی اندر جان گے میرے مصطفیٰ فرماندے میں جنت دی اندر زبان میں محمد دی ہوئے گی کد بابا
جی آدم والا ہوئے گا، حسن جناب یوسف والا تے جناب عیسیٰ والی اللہ جنتی جوان نو جوانی عطا فرمائے گا۔ ایڈا سونا لمبا بندہ جنت دے اندر جائے گا۔ رب نے سارے نبی سونے بنائے میں، پر میرا مرشد میرا پیر جناب محمد ساری کائنات نالو سونے، ساری کائنات نالو اللہ، ساری کائنات نالو افضل، انہاں نو چھڈ کے کسے ہور والے جان تے ساڈا جی کوئی نہیں کردا۔ اللہ دعائے اسی جدو مریے نبی پاک دا کلمہ پڑھ دے مر جائیے، قیامت دے دن اللہ جدو حوض تے کھلو جائیے، ربا سانو نبی دے ہاتھوں حوض کوثر دا جام بھی فرما۔ اللہ اللہ نبی پاک فرماتے نے اللہ نے یہ معجزہ دکھایا، اور اللہ نے سورہ مریم 16ویں سپارے چ نازل فرما دیتی، لے ہاں مریم تیری ماں کہندی سی کہ اے پتراں دے برابر دے کام نہیں کر سکتی، فرمایا میں عرش والا رب جیوندا جاگدا وا، ہن اے قرآن میرا پڑھدے نے پر قیامت تک تذکرہ میری بندی مریم دا ہوئے گا۔ اللہ اللہ کیسی ذات پیاری، میرے بابا سنسام بولے آخری بات اپنی بات ختم کرا، اللہ اللہ کتنی پیاری رب دی ذات ہے، فرماتے نے تیری ذات مولا حمیداں گنیا، انہوں نے سورہ مریم دی تفسیر بیان کی تھی شعر اج، تیری ذات مولا حمیداں گنیا سمیع بصیر نصیر ولیہ، تیتھوں جو کوئی منگے تو کر دے عنایت، نہ پرتے دعائی کر بے شفیع، تو پوٹ دیتا زکریا نو بڈے حوارے کیا اذنا دان تینو ندان خفیہ، آپ نام سونا تو یحییٰ ٹکایا، آپ نام سونا تو یحییٰ ٹکایا، نہیں ساری دنیا چ قبلو سمیا، ایسا پیارا بچیا جھنیا کیڑی مائی، نبیاں سبیاں ودانا تقیا، تو مریم صدیقہ کماری نو مولا دیتا نال قدرت غلام زکیہ، جنن ویل مریم سی بکھی تہائی، دیتا نال فضلو رتبہ چڑیاں سریاں، بچہ گودی چک آئی مریم جکرنو، پوری قوم پا بیٹھی سگوں قضیہ، نیکاں بھی جائیے موسیٰ دیے پہلے، بی بی لقد تحتا جیتا شیئا فریا، تو مریم کیا نہ بولی کسے سنگ، بلاواں گا فی المہدی عیسیٰ سبیہ، اشارہ کی تمام تب بولے نے عیسیٰ میں بندہ خدا دا کن تو نبیہ، میں صاحب کتابہ مبارک ہپاری، نمازی سننے نال مادوں دہیا، اے ماں پاک میری نیکی کرانگا، نہیں ہرگز جباراں شکیہ، اے جناب عیسیٰ علیہ السلام اور سیدہ مریم علیہ السلام دا تذکرہ جو کہ اللہ نے قرآن دے اندر بیان فرمایا ہے۔ اللہ سانو سارے نو قرآن تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ سارے ساتھ دا خاتمہ بال ایمان فرمائے، اللہ موت آئے اللہ کلمہ پڑھ دیں ایسی نیک موت نصیب فرما دے، وما علینا الا البلاغ۔